الرحمن الرحیم۔ سب توں پہلے میں اپنے استاد محترم شاعر اہل سنت حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دے کلام توں بسم اللہ کرنا۔ میرے استاد محترم فرماندے نیں، صدقے جاواں محمد دے حسن اتوں، صدقے جاواں محمد دے حسن اتوں، جس دی خاطر ہر جلوہ دید بنیا۔ ذرہ لگا جو آپ دے نال قدماں، یا او چن بنیا یا خورشید بنیا۔ اک اک نعت جد سوہنے دی ہوئی اکٹھی، پورا فیر قرآن مجید بنیا۔ اک اک نعت جد سوہنے دی ہوئی اکٹھی، پورا فیر قرآن مجید بنیا۔ بنیا پیر زمانے دا او صائم، کملی والے دا جیہڑا مرید بنیا۔ بنیا پیر زمانے دا او صائم، کملی والے دا جیہڑا مرید بنیا۔ کملی والے دی جدوں میں نعت کہنا، میرا پاک خیال درود پڑھدا۔ کملی والے دی جدوں میں نعت کہنا، میرا پاک خیال درود پڑھدا۔ درود ازلوں محمد دی ذات اتے، ماضی، مستقبل، حال درود پڑھدا۔ پر سد لیندے مدینے حضور اوہنوں، او جیہڑا عشق دے نال درود پڑھدا۔ سد لیندے مدینے حضور اوہنوں، جیہڑا عشق دے نال درود پڑھدا۔ رب دا پاک قرآن جمیل کہندا، اللہ جل جلال درود پڑھدا۔ اللہ نبی تے آپ درود پڑھدا، پڑھنا سانوں درود وی چاہیدا اے، پر دیندا رب تے ونڈدا نبی سوہنا۔ دیندا رب تے ونڈدا نبی سوہنا۔ نبی مالک خدا دی خدائی دا اے، پر دانشمنداں نے سچ آکھیا اے، جیہدا کھائی دا اے، اوہدا لگائی دا اے۔ دانشمنداں نے سچ آکھیا اے، جیہدا کھائی دا اے، اوہدا گائی دا اے۔ کھاندے ہن جمیل جہان سارے، صدقہ مصطفیٰ دی مصطفائی دا اے۔ پر میرے مولا دے دین دے رنگ وکھرے، میرے مولا دے دین دے رنگ وکھرے، او دیندا پتہ نہیں کیہڑیاں پاسیاں توں، پر میرا مولا جد کرم دی خیر پاؤندا، خیر جھلی نہیں جاندی فیر کاسیاں۔ میرا مولا جد کرم دی خیر پاؤندا، خیر جھلی نہیں جاندی فیر کاسیاں توں۔ کیویں مولا نوں مننا ہے مولا، پچھ لے کربل دے سیداں پیاسیاں توں۔ پر جگ کھاندا رزق جمیل جیہڑا، نبی وار کے دیندا نواسیاں توں، نبی وار کے دیندا نواسیاں توں۔ پر ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا اے۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، او کسے نیک دعا دے نال ملدا۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، او کسے نیک دعا دے نال ملدا اے۔ وفادار عباس نے دسیا اے، رب دا قرب وفا دے نال ملدا اے۔ وفادار عباس نے دسیا اے، رب دا قرب وفا دے نال ملدا اے۔ آل نبی دا پیار جمیل چشتی، رب دی خاص رضا دے نال ملدا اے۔ آل نبی دا پیار جمیل چشتی، رب دی خاص رضا دے نال ملدا اے۔ پر ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، سدھی صاف او لین تے آ گیا۔ ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، سدھی صاف او لین تے آ گیا اے۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا اے۔ بے ادب، گستاخ، نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ وقار صاحب نے مینوں دسیا کہ نسبتاں دا ایہناں نے حوالہ دتا اے۔ کہندے، میرے پیر و مرشد دا وی اسمِ گرامی میاں زاہد حسین، میرے استاد دا نام وی سید زاہد حسین، تے میرے باپ دا نام وی سید زاہد حسین۔ تے جنے وی کائنات دے وچ زاہد نیں، اوہ میرے آقا حسین علیہ السلام دا صدقہ نیں۔ تے ایہناں دی فرمائش دے اُتے ایہہ تناں زاہداں دی میں ونڈ کیتی اے۔ تے اک لکھیا تے میں بہت کجھ اے، تے ایہہ میں آخری رباعی میں پیش کر رہیا۔ ایہدے باپ دا نام وی سید لے لیا۔ میرے والد دا نام وی زاہد اے، محمد زاہد۔ محمد زاہد۔ سید تے صرف میں ہی ہاں نا۔ مسٹر۔ شاناں اچیاں چکیرے شریف دیاں۔ اللہ۔ شاناں، میرے کو سمجھ لگی نہیں؟ میں سمجھ گیا۔ شاناں اچیاں چکیرے شریف دیاں، جتھے زاہد حسین سرکار وسدے۔ شاناں، سبحان اللہ کہہ دیو، تہاڈے مرشد دی، تہاڈے پیر کالے دی گل کرو۔ شاناں اچیاں، شاناں اچیاں۔ شاناں اچیاں اوتائے رسول دیاں، جتھے زاہد حسین سرکار وسدے، وسدے، وسدا رہوے چکیرے دا پیر سوہنا، اس دربار دے رہن خدمتگار وسدے۔ وسدا رہوے چکیرے دا پیر سوہنا، اس دربار دے رہن خدمتگار وسدے۔ چکیرے والیاں پیراں دی خیر ہووے۔ چکیرے والیاں پیراں دی خیر ہووے، خیراں پان والے رہن یار وسدے۔ جگ لیندا فیض جمیل جتھوں، سارے رہن شکوری دربار وسدے۔ سب سبحان اللہ کہو جی، تہاڈے مرشد دی گل ہو رہی آ۔ جگ لیندا اے فیض جمیل جتھوں، سارے رہن شکوری دربار وسدے۔ در مرشد دا سمجھ کے پاک قبلہ، در مرشد تے بندیا ٹھہریا کر۔ ایہہ سبق دی گل کہہ رہیا۔ در مرشد دا سمجھ کے پاک قبلہ، در مرشد تے بندیا ٹھہریا کر۔ کڈھ کے دنیا دے کماں چوں چند گھڑیاں، کڈھ کے دنیا دے کماں چوں چند گھڑیاں، میاں زاہد دی یاد وچ بہہ رہیا کر۔ کڈھ کے دنیا دے کماں چوں چند گھڑیاں، میاں زاہد دی یاد وچ بہہ رہیا کر۔ تتی لگے جے دنیا دی وا تینوں، او ٹھنڈی ہوا چکیرے دی لے لیا کر۔ تتی لگے جے دنیا دی وا تینوں، ٹھنڈی وا چکیرے دی لے لیا کر۔ فیر وی آوے جے مشکل جمیل تینوں، چکیرے والیاں نوں جا کے کہہ لیا کر۔ بڑا محمد وقار تے کرم رب دا۔ ایہہ نسبت دی گل ہو رہی اے۔ تن نسبتاں، مرشد وی زاہد حسین۔ ہاں جی۔ بڑا محمد وقار تے کرم رب دا، ایہنوں ملے نیں بڑے کمال زاہد۔ تے زاہد صاحب جناب شکور صاحب دا ہی صدقہ نیں، پیر و مرشد دا۔ بڑا محمد وقار تے کرم رب دا، ایہنوں ملے نیں بڑے کمال زاہد۔ تناں زاہداں دی گل ہو رہی آ، مرشد وی زاہد، استاد وی زاہد تے باپ وی زاہد۔ اللہ اکبر۔ بڑا محمد وقار تے کرم رب دا، ایہنوں ملے نیں بڑے کمال زاہد۔ ایہدے باپ تے پیر استاد زاہد، ایہدے باپ تے پیر استاد زاہد، بندے رب دے بے مثال زاہد۔ ایہدے باپ تے پیر استاد زاہد، بندے رب دے بے مثال زاہد۔ ایہنے جنہاں توں پاک قرآن پڑھیا۔ ماشاءاللہ جی، استاد صاحب نے وی ایہنے، استاد صاحب جا رہے نیں پیر صاحب دی حاضری واسطے۔ ایہدے باپ تے پیر استاد زاہد، بندے رب دے بے مثال زاہد۔ ایہنے جنہاں توں پاک قرآن پڑھیا، رہندے دم دم وقار دے نال زاہد۔ ایہنے جنہاں توں پاک قرآن پڑھیا، رہندے دم دم وقار دے نال زاہد۔ خوش بخت جمیل وقار ساڈا، جیہدے پیر نیں بڑے لجپال زاہد۔ خوش بخت جمیل وقار ساڈا، جیہدے پیر نیں بڑے لجپال زاہد۔ آخری شعر اک مولا علی دی بارگاہ دے وچ کہہ کے حاضری مکمل کراں گا۔ لکھیا جی، ایہہ شعر وی اٹھ کے پڑھن والا مولا علی دا شعر اے، جذبے والا شعر اے۔ تینوں بڑی میں قیمتی گل دساں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ تینوں بڑی میں قیمتی گل دساں، جاویں جتھے وی ایس نوں نال لے جا، بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی، ایہہ آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ شیر آکھے جد علی دی شان اندر، شیر آکھے جد مولا دی شان اندر، سنے عاشقاں نے واہ واہ کر کے، نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ پر جنہاں نبی دے ویر نال ویر رکھیا، اوہ ٹر گئے دنیا توں عمل تباہ کر کے۔ پر نعرہ حیدری پاک جمیل چشتی لگیا منکر دے سینے وچ ٹھاہ کر کے، لگیا منکر دے سینے وچ ٹھاہ کر کے۔